الصلاة والسلام على من لا نبي بعد وعلى آله وأصحابه الذين أوفوا وعهدا. والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير وقال الله تعالى في مقام آخر والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم الله عليه وسلم ما رأيت شيئا أحسن من رسول الله كأن الشمس تجري في وجهه صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين عرج النبي على السماء بلغ العلا بكماله عرج النبي على السماء بلغ العلا بكماله عي اللسان والثناء كشف الدجى بجماله مثل الحبيب إذا أتى حسنت جميع خصاله صلى عليه إلهنا سبحان الله صلى عليه إلهنا صلوا عليه وآله
سبحان اللہ سب دوست باواز بلند امنا دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مطہر ذات منور ذات مقدس دے ہو تو باواز بلند درود شریف پڑھ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه عدد كل معلوم لك دائما أبدا أبدا وعلى حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته يوم القيامة لكل حول من الأحوال مقتحم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأتباعه وأزواجه وذرياته وذرياته وأهل بيته وبناته أجمعين جگ سارے دا محبوب مدنی مٹھا جگ سارے دا محبوب مدنی مٹھا ساری دھرتی تے رحمت ونڈیندا گیا او جہڑے آن دے گئے کوئی فارس تو آیا کوئی روم تو آیا کوئی حبش تو آیا او جیڑے آن دے گئے نیڑے بن دے گئے جیڑے آن دے گئے نیڑے بن دے گئے سینے لا کے عربی رنگیں دا گیا کوئی صدیق کوئی صدیق بنیا صداقت دے وچ کوئی فاروق بنیا عدالت دے وچ کوئی سخی بنیا سخاوت دے وچ او توجہ کوئی خیبر دے در نو پٹیندا گیا او شان ساریاں دی تقسیم رب کر دیتی شان ساریاں دی تقسیم رب کر دیتی پر گل ساری محمد اتے آ مکی او اس تو ود کے سہینا اس تو ود کے سہینا نہ آیا نہ آنا کدی ایویں قرآن رب دا دسیندا گیا انتہائی واجب الاحترام محترم مکرم معزز سامعین علماء کرام اجدائے باب برکت عظیم الشان اجتماع جامع مسجد علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے اندر مغرب دی نماز تو لے کے تقریباً
یارہاں وج چکن جہی جگہ تے اللہ دا قرآن پڑھیا پیا ویندے جہی اللہ دے گھر دے اندر تساں اساں بیٹھے ہیں اللہ دی رحمت دے اندر این سمجھو جیوے اساں دے اتے اللہ دی رحمت دا میں وسدا پے ایویں ای مسجد دا پلاٹ لیون والے محترم جناب مرحوم و مغفور حاجی نظام الدین پتا فی رحمت اللہ تعالی علیہ دی قبر دے اتے وی رحمت دا میں وسدا اساں مسلمان ہاں آکو الحمدللہ بلند آواز دے نال آکو الحمدللہ اسا مسلمان اسا دا عقیدہ ہے میرے محبوب نے فرمایا آمنہ دے لال نے فرمایا عبداللہ دے بال نے فرمایا غریباں دے لجپال نے فرمایا محمد الرسول اللہ نے فرمایا آپ نے فرمایا جتھاں جتھاں اللہ دا قرآن پڑھا ویندے یا مصطفیٰ سونے سائیں دے شان دا تذکرہ کتا ویندہ ہے اللہ پاک آسمانا تو ہوں جگہ دے اتے رحمتاں دا اے سارا عقیدہ ہے آکو سبحان اللہ بہرحال میں تھوڑی جی تمہید تساں کو سمجھا دیواں توجہ میری طرف میں مختصر کرے سا آمنہ دلال جناب محمد الرسول اللہ آکو چا صلی اللہ ہو بلند آواز صلی اللہ علیہ وسلم سونے سائندہ نام نامی اسم گرامی مومن دے اگو ادھا ونے تا مومن دے اتو لازمے سونے دا نا سنتے درود پڑے کیا کرے گلاو کیا کرے درود پڑھے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دا یار وفادار جان نثار حضرت عبیہ بن کعب نائیں آکو چا سبحان اللہ اے عبیہ بن کعب او صحابی ہے جن کو میرے مصطفیٰ نے فرمایا میرے صحابہ وچوں جڑا سب تو زیادہ حسین آواز سونے قرات والے انداز دے نال جڑا قرآن کو پڑھدا ہے او عبیہ بن کعب ہے عبیہ بن کعب فرمائیندے ایک واری میں آیوں سرکار دو جہاں دی محفل دے اندر آتے عرض کی تم یا رسول اللہ میں اپنا جیڑا ٹائم نکل دا عبادت واسطے ٹائم کڈیا ہویا ہے مسل تو مسلن ہک کلاک بالفرض اون ٹائم کو میں ترائے حصیاں دے اندر تقسیم کیتا ہے توجہ میں گھنے حصیاں دے اندر ترائے بلند آواز گھنے ترائے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عبی بن کعب او کیڑے ترائے حصے کیویں تقسیم کیتا ہے آپ حضرت عبی بن کعب نے فرمایا سونے دا سردارا ایک حصے دے اندر اللہ دی عبادت کرنا کہندی اللہ دی دوجے حصے دے اندر اپنے واسطے تے اپنے رشتے داراں دے واسطے اللہ کولو مغفرت دی دعا طلب کریندا تریجے حصے دے اندر سونا سائیں تواری ذات مطہر ذات مقدس دے اتو درود پڑھدا رہندا اے کافی ہے آپ صلی اللہ علیہ وسلم نے اے نہیں فرمایا کافی ہے یا نہ کافی ہے بلکہ میرے سونے سائیں نے فرمایا او عبیہ بن کعب اگر تیری دل چاہوے تو میرے اتے انیاوی گھنا درود پڑھدا کر انیاوی گھنا درود پڑھدا کر اتھائیں کھڑے کھڑے عبیہ بن کعب نے فرمایا یا رسول اللہ آج تو بعد اپنی ای جڑا ٹیم مختص کیتا ہویا انہ کو دو حصیاں دے اندر تقسیم کر چھوڑیو گھنے حصیاں دے اندر دو حصیاں دے اندر ایک حصے دے اندر اللہ دی عبادت بے حصے دے اندر تواری ذات دے اتے درود پاک پڑھدا رہا سا ہن کافی ہے آپ نے فرمایا کافی ہے یا نہ کافی ہے اے نہیں فرمایا بلکہ میرے مصطفیٰ نے فرمایا عبیہ بن کعبہ اگر چاہیں تا انیاں بھی درود زیادہ پڑھدا کر عبی بن کعب نے فرمایا یا رسول اللہ اج تو بعد اے جیڑا ٹائم مختص کیتا ہویا ہے انی پورے ٹائم دے اندر پورے انی حصے دے اندر صرف اور صرف تواری ذات دے اتے درود پڑھدا رہا
حدیث پاک دا اندر اندر میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے چہرے انور دے اتے مسکرہات آ گئی. آکو سبحان اللہ. جامع مسجد علی المرتضی دے اندر آمن والو سید سہنے سائیں صفی اللہ دی دعوت دے اتے آمن والو توجہ کرو جیڑے ویلے تیڈا تے میرا نبی پوری انسانیت دا نبی نبیاں دا وی نبی جیڑے ویلے مسکرا پوندا ہاتھ جنت دے دروازے کھلوے. آپ صلی اللہ علیہ وسلم دے چہرے دے اتے مسکراہٹ آ گئی اور آپ نے دلی دعا دیا کو سبحان اللہ بلند آواز دینا کو سبحان اللہ. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرا یار ابی بن کعبہ میرا سونا. آپ نے فرمایا ابی بن کعبہ ایزا تکفا ہمکا ویکفر لک ذنبکا. او بی بن کعبہ اج تم بعد تے میں محمد کو اتنا خوش کر دیتا ہے اتنا خوش کر دیتا ہے کہ اج تم بعد اگر تیرے کول کوئی مصیبت آون والی ہو سی کوئی تکلیف آون والی ہو سی کوئی غم آون والا ہو سی اللہ پاک کی درود دی برکت کرے او ساری مصیبتاں تے تکلیفاں دور کر. اور آپ نے اتنے تک اختتام نہیں فرمایا بلکہ میرے مصطفیٰ نے فرمایا او بی بن کعبہ این تم بعد میں مصطفیٰ اپنی ختم نبوت والی زبان دنال اعلان پیا کریں دا کیڑی زبان کھول قرآن دا ستاویاں پارا سورہ النجم اللہ دا قرآن اعلان پیا کریں لے فرمایا ون نجمی زاہوا ما زل صاحبکم وما غوا وما ينتق عن الہوا ان هو الا وحی یوحا. اللہ فرمائیں دے میرا سونا او دنیا والو اتنے تک میرا مصطفیٰ کلام نہیں کریں دا او جتنے تک اللہ دے طرفوں وحی نہیں آندی جبریل اللہ دا کلام گھنتے نہیں ہوں دا. آگو سبحان اللہ. آپ نے فرمایا اذا تکفا غمکا ویکفر لک ذنبکا. او بی بن کعبہ تکلیفاں دور تھی ویسن غم ہٹ ویسن مصیبتاں پرے تھی ویسن بلکہ آپ نے اے فرمایا او بی بن کعبہ اج تو بعد جیڑے بھی تیرے کول خطاواں تھا ہو سن لغزاں تھا ہو سن گناہ تھے ہو سن اللہ پاک ای درود پڑھن دے کرے اللہ پاک سارے گناواں تے پانی پھیر سارے گناہ ختم تھی ویسن. میں تا اپنے واز دے اندر ایویں آدارا دا نماز پڑھ دیا اللہ دا فرض اے امید رکھتے پڑھ دیا اللہ قبول کرے سے خیر و خیرات کریں دیا اے امید رکھتے اللہ قبول کرے سے. او میرے بھراو جامع مسجد علی المرتضی دے اندر آون والے ہو اے درود ایو جی عبادت مسلمان دی زبان تو پوری نہیں ہوتی اللہ پہلے قبول اللہ پہلے قبول کر گنے لوگاں نے تو سنگوں غلط غلط بھلایا ہویا ہے دوجی لین تے لایا ہویا ہے کہ اے دیو بندی حضرات نبی دے گستاخ نعوذ باللہ نا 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 میں تا اے پڑیا ہویا ہے دیو بند امام امام حسین احمد مدنی رحمت اللہ تعالی علیہ نے ایک عجیب واقعہ لکھا ہے کہ اگر قیامت والے دی اللہ فرماوے حسین احمد مدنی آ او حسین احمد مدنیا تو
اکیلا جہنم دے اندر ون تیرے کرے میں پوری نبی دی امت کو جنت دے اندر بھیج رہنا حسین احمد مدنی نے فرمایا میں اے سودا خوشی دے نال قبول کر گھنسا میں اکیلا جہنم دے اندر سڑن قبول کرے سا پر مصطفیٰ دی امت کو جنت دے اندر بھیج رہنا اے میرے دیو بندہ کی دا اللہ اکبر کبیرہ ایک لکھ چوبی ہزار کمو پیش نبیان دے کول اللہ دا پیغام گھن آمن والا ایک کوئی فرشتہ ہو جائیں فرشتے دا نام حضرت جبرائیل بلند آواز دینا لگ سبحان اللہ بلند آواز دینا لگ سبحان اللہ خدا دی قسم چا دیا دا ایک لکھ چوبی ہزار نبیاں دے کول آون والا ہی کوئی فرشتہ پر کہیں نبی دی زندگی دے اندر آیا دہ مرتبہ کہیں نبی دی زندگی دے اندر آیا تری تری مرتبہ کہیں نبی دی زندگی دے اندر آیا تری ونجا مرتبہ پر ایک کوئی آمنہ دا لال عبداللہ دا والے او جائیں دی پوری ترے ہٹ سالہ زندگی دے اندر حضرت جبرائیل ایک واری نہیں آیا دو واری نہیں آیا ایک سو واری نہیں آیا ایک ہزار واری نہیں آیا بلکہ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی نے لکھا حضرت جبرائیل سونے دی زندگی دے اندر آیا ہے چوبی ہزار مرتبہ سبحان اللہ گھنے مرتبہ بلند آواز دینا لگ سبحان اللہ میں ایویں تخیلات دی تصورات دی دنیا دے اندر سوال کیتا جبرائیل دسات سی حضرت نوح علیہ الصلوۃ والسلام دی زندگی دے اندر آئیو اتری تری مرتبہ حضرت ابراہیم خلیل اللہ دی زندگی دے اندر آئیو تری ونجا مرتبہ اتھے کیوں آئیں چوبی ہزار مرتبہ میں کو جبرائیل تخیلات دی تصورات دے اندر جواب دیتا اور روڑی دی قدس دے اندر چوہارا مارکی دے نال جامع مسجد دے اندر بہتے سوال کرن والا اتھے تری تری مرتبہ آئیم اتھے تری ونجا مرتبہ آئیم اتھے چوبی ہزار مرتبہ این واسطے آئیم کے سوئنیا دا سردار اے کیا ہا تو سبحان اللہ تو میں جملہ دے واپ سبحان اللہ میں سوال کیتا جبرائیل اے دنیا دا اصول اے دنیا دا دستور اے اگر کوئی بندہ حسین چیز کو دیکھ دائے سونی چیز کو دیکھ دائے ایک واری دیکھا دو واری دیکھا دہ واری دیکھا آخر کار دل بھری دیا دل ڈھب گیا میں سوال کیتا جبرائیل چوبی ہزار وزوہا والے چہرے دا توں دیدار کریں دا رہ گئی تیرا ہانی بھریا تیرا دل نہیں جھپیا جبرائیل جواب ریتا کو سبحان اللہ کہ اللہ والے اون جواب کو اپنی شہر دے اندر قلم بند کیتا ہے تو چی آگ سبحان اللہ تمہیں سنا گنا کو سبحان اللہ جبرائیل جڑا جواب دیتا ہے عجیب و غریب جواب ہے جبرائیل کیا آتا ہے جبرائیل آتا ہے دل نبی دے نظارے کو لو رجدائی نہیں او دل نبی دے نظارے کو لو رجدائی نہیں سہنا ایہو جیا او سہنا ایہو جیا جگ وچوں لبھدائی نہیں او سہنا ایہو جیا جگ وچوں لبھدائی نہیں حضرت جبرائیل فرمائیں دن او سوال کرن والا میرا دھانکی میں دھپ جے دل کی میں بھری جے کہ این جیڑا سوئنا مشارق الارضی و مغاربہ
میں مشرق بھی لتاڑی مغرب بھی لتاڑی دارے آدم دا زمانہ بھی رٹھا حضرت موسیٰ کلیم دا زمانہ بھی رٹھا حضرت ابراہیم خلیل اللہ دا زمانہ بھی رٹھا ایک لکھ چوئی ہزار کمو پیش انبیاء دا زمانہ رٹھا پر جبریل فرمے دل میں سونے تو زیادہ حسین نہ رٹھا سارا زمانہ آکو سارا زمانہ ڈٹھا سارا زمانہ ڈٹھا پر سوئنے تو زیادہ حسین نہ ڈٹھا یہ کون آدھا ہے جبرائیل پر جلتے کو گھن جلا کتاں سوئنے علی دے دروازے تے سبحان اللہ علی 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 حق دا ولی شیر جلی فاتح خیبر آنکھو سبحان اللہ کون علی میرے مصطفیٰ نے فرمایا میرا ویر علی کون علی مومنہ دا پیر علی کون علی مومنہ دا پیر علی ایک مرتبہ میرے سونے نو علی کو بھیجیا کچھ عرصہ ہو گیا علی واپس نہ آیا علی واپس نہ آیا میرا سونا آ گیا مسجد نبوی دے اندر آکو سبحان اللہ میرا سونا آ گیا اور آپ نے ہاتھ اٹھائے ہاتھ اٹھا دے آپ نے فرمایا اللہم لا تمتنی حتی تریانی علی اے میرا اللہ اتنے تک میں محمد دے اتے موت نہ دیوی میرا اللہ اتنے تک میں محمد دے اتے موت نہ دیوی جتنے تک میں اپنے اکھاں دے نال اپنے بھرا علی دا دیدار اللہم اللہم لا تمتنی حتی تریانی علی اللہ اکبر کبیرہ آگئی ان دروازے تے او میرا سونا علی دے خبر میرے سونے دے حسن دا جلوہ کیا ہاں میرے محبوب دے رخسار کیویں ہن میرے محبوب دا چہرہ انور کیویں ہاں حضرت علی سائیں فرمائندے توجہ میری طرف حضرت علی سائیں فرمائندے او سائل سوال کرن والا ایک واری اندھیری رات آئی اندھیرا چھایا ہویا ایک مرتبہ آمد آمد ہوئیے اچانک آمد آمد ہوئیے معلوم ہویا پہلے نہا ہن آمد ہوئیے آپ صلی اللہ علیہ وسلم تشریف فرماتے آگے حضرت علی سائیں فرمائیں دن توجہ کرو حضرت علی فرمائیں دن سوئنے دی آمد تو پہلے ہر طرف اندھیرہ ہی اندھیرہ حضرت علی سائیں فرمائیں دن جائیں جگہ دے اندر اساں کھڑے ہسے سونے سائیں تشریف فرما نہ تھے ہن اندھیرہ ہی اندھیرہ اساں آپس دے اندر گفتگو پہ کریں دے آسے چہرے نظر نہ آندے ہن آواز دے نال سننے دے پہ آسے اے فلان فلان دا اتنا اندھیرہ کچھ دیر تو بعد آپ صلی اللہ علیہ وسلم تشریف فرماتے حضرت علی فرمائیں دل سونے دی آمد دے نال ایو جی روشنائی ہوئی ایو جی روشنائی ہوئی حضرت علی فرمائیں دل یا تلالا نور جدر میرا پیر علی فرمائیں دے او سونا سائیں جو علاوندہ پیاہ سونے سائیں دے وات مبارک وچوں سونے سائیں دے وات مبارک وچوں
او جڑے نور دے موتی پہ نکل دے جڑے نور دے موتی پہ نکل دے ہن میرا پیر علی فرمیندا ہے او نور دے موتی علل جدر بھتاں دے اوتے پہ گردے ہن میرا پیر علی فرمیندا ہے بھتاں وی روشن بنویں واہ واہ آگو سبحان اللہ تے کو بندیاں غلط رسائے اے نبی دا شان بیان نہیں کریں دے خدا رب ذوالجلال دی قسم اے پنج منٹ توجہ میری طرف میں پہلے قرآن دے پارے تو لا دے قرآن دے تریہ سپارے دے آخری سپارے تک تے کو انشاءاللہ پنج اٹھا منٹاں دے اندر پورے قرآن وچوں نبی دا شان سنا توجہ ہے بلند آواز دے نال سبحان اللہ میں سوال کیتا اللہ دا قرآن میرے سونے دی شان کیا ہے میرے مصطفیٰ دی تعریف کیا ہے میرے مصطفیٰ دی بلندی کیا ہے میرے مصطفیٰ دا معراج کیا ہے میرے مصطفیٰ دا عروج کیا ہے میرے مصطفیٰ دا مکہ کیا ہے میرے مصطفیٰ دا مدینہ کیا ہے اللہ دا قرآن بولن شروع دیا کو سبحان اللہ میں پہلا سپارہ کھولیا اللہ دا قرآن میرے مصطفیٰ دی تعریف بیان کرن شروع تھی گیا فرمایا ربنا وبعث فیہم رسولا میں دوجا سپارہ کھولیا اللہ دا قرآن علاوہ شروع تھی گیا فرمایا قد نرا تقلب وجهك في السماء اللہ فرمیندے میرا سونا او میرا میٹھا تیرا بار بار اتے تکنا میں اللہ کو زیادہ پسند قد نرا تقلب وجهك في السماء متریجا سپارہ کھولیا اللہ دا قرآن میرے سونے دا شان کیا ہے اللہ دا قرآن بولن شروع تھی فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة میں چوتھا سپارہ کھولیا اللہ دے قرآن تو پوچھیا میرے سونے دی تعریف کیا ہے اللہ دا قرآن بولن پہ گیا فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا میں پنجواں سپارہ کھولیا اللہ دا قرآن بولن پہ گیا فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم مچھی ماں پارا کھولیا اللہ دا قرآن میرے سونے دی تعریف دے اندر بولن پائے گیا اللہ دے قرآن نے فرمایا اليوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا میں ستواں سپارہ کھولیا اللہ دا قرآن میرے محبوب دی شان دے اندر بولن شروع تھی گیا فرمایا قل لا اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب ولا اقول لکم انی ملک ان تبیعو اللہ ما یوہا اے بندے جڑے تساں کو حق تو تھڑے دن آدن اے نہیں منے دے خدا دی ذات دی قسمیں
جیڑا میرے سونے دی شان کو نہیں منے دا میرے مصطفیٰ دی رفت کو نہیں منے دا میرے مصطفیٰ دی معراج تے بلندی کو نہیں منے دا او صرف سونے دا گستاخ نہیں ہے او اللہ دے قرآن دا بھی گستاخ ہے انہا کو پیغام دے میرا کہ مولوی آیا جامع مسجد علی المرتضی دے اندر اللہ دے قرآن دے ہر سپارے دے اندرو میرے سونے دی شان بیان کرن لگیا اٹھواں سپارہ کھولیا اللہ دا قرآن میرے سونے دی تعریف کیا ہے توجہ میری طرف اللہ دے قرآن نے جواب دیتا فرمایا قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين میں پارا کھولیا اللہ دا قرآن دا ساتھ سی میرے سونے دی تعریف کیا ہے نواں سپارا بولن پائے گیا فرمایا یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ وللرسول مدواں پارا کھولیا اللہ دا قرآن دا ساتھ سی میرے سونے دی تعریف کیا ہے فرمایا فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا إن الله معنا میں یارواں سپارہ کھولیا اے اللہ دا قرآن دا ساتھ سی میرے سونے دی تعریف کیا ہے اللہ دا قرآن علامن شروع ہو گیا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم میں بارواں پارا کھولیا اللہ دا قرآن علامن پہ گیا فرمایا فلعلک تارکن بازما یوحا الیکا وضائکم بہی صدر میں تیرواں پارا کھولیا اللہ دا قرآن علامن پہ گیا فرمایا قل ہادی سبیلی ادعو الاللہ بس کران سی تھیں یا پورا کران بلند آواز نالک سبحان اللہ بلند آواز نالک سبحان اللہ میرے سونے دی شان پئی بیان ہوندی ہے میرے سونے دی رفت پئی بیان ہوندی ہے کیڑا سونا اللہ اکبر کیا سونا چاندر بھی میرے سونے دے مصطفیٰ دے چہرے کولوں خیراتا منگدا ہے سورج بھی میرے سونے دے چہرے کولوں خیرات منگدا ہے دن بھی میرے سونے دے چہرے وچوں خیرات منگدا ہے میں وت کیوں نہ آکھاں اللہ والا دے میں پوچھیا عید دے چن کولوں او میں پوچھیا عید دے چن کولوں دیکھو کہیں عید کرائی ہائی میں پوچھیا عید دے چن کولوں دیکھو کہیں عید کرائی ہائی چن آکھیا میری زندگی وچ ایک رات ایہو جئی آئی ہائی اتے عرب دی دھرتی اتے اللہ عرب دی دھرتی اتے آتے کھڑ کے ایک سہنے انگل ہلائی ہائی
عرب دی دھرتی اتے اتے کھڑ کے ایک سوہنے انگول ہلائی ہائی اون دی انگول اشارے او اون دی انگول اشارے اون دی انگول اشارے میں تا ٹٹ کے عید منائی ہائی میں تیرواں پارا کھولیا اللہ نے فرمایا کل ہادی سبیلی یاد ہے کل ہادی سبیلی میں چوڑواں پارا کھولیا اللہ دا قرآن علاوان پائے گیا اللہ دا قرآن اعلان فرمایا او دنیا والو او دنیا والو اے قرآن پورے دا پورا میرے مصطفیٰ دی تعریف ہے اللہ نے فرمایا فرمایا انا نحن نزلنا الذکر و انا له لحافظون میرے مصطفیٰ دی تعریف دے اندر اللہ نے فرمایا لعمرک کیا فرمایا لعمرک لعمرک کہیں دوست دی کہیں یار دی کہیں محب دی کہیں محبوب دی تو قسم چاہیے پر قربان ونا اللہ میرے مصطفیٰ دی عمر دی قسم آپ پیا چاہیے اللہ فرمائیں دے لعمرک او میرا سونا تیری زندگی دی میں اللہ کو قسم لعمرک میں پندرواں پارا کھولیا اللہ نے تعریف دے اندر فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا میں سورواں پارا کھولیا اللہ نے اعلان فرمایا قل انما انا بشر مثلكم یوحا الی انما الہکم الہ واحد میں سترواں پارا کھولیا اللہ نے فرمایا وما ارسلنا وما ارسلناك الا رحمه للعالمين میں اٹھارواں پارا کھولیا اللہ نے اعلان فرمایا فرمایا واذا دعوا الى الله ورسوله میں اڑوا پارا کھولیا اللہ نے اعلان فرمایا وما ارسلناک الا مبشرا ونذیرا واہ قرآن واہ قرآن میں بھی ہاں پارا کھولیا اللہ نے اعلان فرمایا فرمایا وَإِن تُكَذِّبُوا فَقَدْ كَذَّبَ أُمَمٌ مِّن قَبْلِكُمْ وَمَا عَلَى الرَّسُولِ وَمَا عَلَى الرَّسُولِ إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ سبحان اللہ دھری تھی گئی ہے سستی آ گئی ہے اتنا ہی ختم کرا ٹرین اسٹیشن دے قریب پہنچانا لیے بلند آواز دینا لگ سبحان اللہ سبحان اللہ میں اکویاں سی پارا کھولیا سوال کیتا اللہ دا قرآن میرے سونے دی تعریف کیا ہے میرے سونے دا طریقہ کیا ہے میرے سونے دی زندگی کیا ہے اللہ نے اعلان فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میں باویاں پارا کھولیا اللہ نے اعلان فرمایا فرمایا یاسین والقرآن الحکیم اگو سبحان اللہ اگو سبحان اللہ میں تریویاں پارا کھولیا اگو سبحان اللہ اللہ نے فرمایا سونا اے جڑا قرآن میں تیری طرف بھیجیا ہے اے بھی کتاب سونی کتاب جیندے اتے میں بھیجیا ہے او بھی سونا
فرمایا اللہ نزل احسن الحدیث کتابا متشابہ مسانیا تقشعر منه جلود الذین یخشون ربه. میں چوبیاں پارا کھولیا اللہ نے اعلان فرمایا اگو سبحان اللہ اگو سبحان اللہ فرمایا قل انما انا بشر مثلكم. میں پنجویاں پارا کھولیا اللہ نے اعلان فرمایا فرمایا وَإِنَّهُ لَذِكْرُ لَكَ وَلِقَوْمِكَ. اے میرا محبوبہ اے قرآن تیری بھی دستارے تیری امت دی بھی دستارے وَإِنَّهُ لَذِكْرُ لَكَ وَلِقَوْمِكَ. آکو سبحان اللہ میں چھویاں پارا کھولیا اللہ نے اعلان فرمایا فرمایا محمد رسول اللہ والذین ماہو اشدہو علی الکفاری. میں ستامیاں پارا کھولیا اللہ نے اعلان فرمایا فرمایا فَإِنَّكَ بِآیُنِنَا. او میرا محبوبہ تو تم اللہ دے نظران دے اندر وسدائی. میں اٹھاوا پارا کھولیا سبحان اللہ سستی آگئی ہے آگو سبحان اللہ آگو سبحان اللہ. ستامیاں پارا کھولیا اللہ نے مصطفیٰ دی تعریف دے اندر اعلان فرمایا فرمایا ما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہو. میں اُنہ ترمیاں پارا کھولیا اللہ نے تعریف دے اندر قرآن دیا سورتا نازل فرمایا اللہ نے فرمایا سوئنا تیری کملی سوئنا تیری چادر یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا یا ایوہ المدثر قم فانزل وربک فکبر. مہتریاں سی پارا کھولیا کو سبحان اللہ اللہ نے تعریف دے اندر فرمایا فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا. اللہ نے اعلان فرمایا الم نشرح لکا صدرک ووضعنا عنک وزرک الذی انقضى ظهرك. واو اللہ نے فرمایا میرا سونا تیرے رخ انور دی قسم تیرے زلفان دی قسم ما ودعا کا رب کا وما قلا. اے مشرقین مکہ جڑی لغویات پہ بک دن بکواسات پہ کریں دن کہ نعوذ باللہ اللہ دی ذات مصطفیٰ نو چھوڑ دیتا ہے. میرا سونا او میرا محبوبہ او میرا مٹھا دنیا داوی دستور آخری گال کر ختم بیا کرنا دنیا داوی دستور اگر کہن دے نال دوستی ہوندی ہے گہرا تعلق ہوندہ ہے جیندہ ہمیشہ اتھنا بہنا کھانا پینا کٹھا ہوندہ ہے. لوگ مثال لے دیں علاقے والے یار جتھا فاروقی صاحب ہو سے اتھائی مورنا عبدالقیوم ہو سے جتھا مورنا عبدالقیوم ہو سے اتھائی فاروقی صاحب ہی ہو سے کچھ دیہاں تو بعد مہینے تو بعد مسل تو مسلن مہینہ تھی ویندہ ہے اسادہ دنہ دا گڑ کٹھا ہویا نظر تسان کو نہیں ہوندہ اتھنا بہنا کھانا پینا علی لوگ مثال لیسے یار کیلی دوستی ہی شاید شاید لگ دا انہ دی دوستی دے اندر ڈرار آ گئی ہے انہ دی دوستی دے اندر تعلقات سکتا ہے شاید خراب تھی گئے شاید کھانی نظر لگ گئی ہے امہینہ امہینہ اچانک اچانک ہوئے دوست دوہیں کہیں موڑتے ملونی
دوست دوست کو دیکھتے کیا حد ہے یار تو میری گلہ کرا رہی تھی پورے علاقے دے اندر اپنی دوستی دے چرچے ہوندے ہن ہن لوگ اندر شاید میرا دوست چھوڑ گیا ہے دوست دوست کو تسلی دیوان واسطے جامع مسجد علی المرتضیٰ دے اندر آون والو شاہ صاحب اے جملے دل دی تختی دے اوتے نوٹ کر گھنو دوست دوست کو معیار رہندا ہے دوست دوست کو تسلی دیوان واسطے اعلان کرندا ہے یار دنیا غلط پیا دی ہے تو تا میری اکھیں دے وچ وسدا ایویں ایویں غلط ہن توجہ کر اللہ نے فرمایا سونا او میرا میٹھا او میرا محبوب اے مکے والے غلط پہ آدن کہ نعوذ باللہ اللہ دی ذات مصطفیٰ کو چھوڑ دیتا ہے میرا محبوبا فَإِنَّكَ بِآیُنِنَا اللہ نے فرمایا میرا محبوبا تو پریشان نہ تھی غمگین نہ تھی اے دنیا بھا میں کچھ بھی آتی رہے پر تو مصطفیٰ میں اللہ دے نظرہ میں تو سونا میں اللہ دے اکھاں دے وچ وسدا ہوں تو میری نظراں وچ ہے میں تے کو کیویں چھوڑ سکدا تو بولے نہیں میں قرآن بنا چھڑا تو بولے نہیں میں قرآن بنا چھڑے نا اللہ فرمیندے وکیل ہی یا رب سونا تیرا بولن وی بھی میں کو میٹھا لگدا ہے تیرا علاون وی میں کو سونا لگدا ہے تو بولے نہیں میں قرآن بنا واہ واہ آکو سبحان اللہ دل میرا بھی چاہدی پئی ہے تساں کو کچھ سناواں دل تو ساری بھی چاہدی پئی ہے کچھ سنو پر ٹائم زیادہ تھی گئے لنگر بھی جماعت واسطے تیار ہے لنگر بھی جماعت واسطے تیار ہے اللہ پاک کو دعا ہے کہ اللہ پاک تو سانکو اور میکو بلکہ تمامی امت محمدیہ اکو چا صلی اللہ تعالی علیہ وسلم کو اللہ پاک قرآن اور حدیث دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرماوے اللہ پاک جکم